ڈلٹو لے گیا فیر، ڈلٹو لے گیا یار۔ ڈلٹو میرے نال آ جی یار کتے۔ اپنے بھاولی ڈلٹو اور نال والی آ لگے کہندے جٹ بھاولی جٹ، بوٹا پٹی تے بھاولی جٹ، پلے بھر لئیاں پگڑیاں۔ پتا بانہہ پھڑی، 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 پر نال بگانے ڈھولا بندہ ہووے دلیر سیاں۔ چوتھا پنڈا، احسان چودھری دی روڈ کرنی، احسان آباد لگے جانی، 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 جانی۔ سید میرے دل دا جانی، آ بابے جانے دا جانی۔ ہائے چک صدقے، پلے پھاڑنا چب کے نفیس گجر، اس ویلے تاڑی ضرور ماراں گے، پلے، پلے۔ پہلی ریڈ، پہلا حملہ، پہلا اٹیک کرن واسطے منڈا خالد گجر کلیال والے کھاپڑا، ٹر پیا رانا چانگ، پنڈے وچ کوڈی ہے تے پیراں وچ پھرتی، دلیریاں دی دتی ہن مال نوں پھرتی، بھاولی جٹ راجپوت ہو جاندا اے رانا، رانا، رانا۔ نمبر چک نمبر 468 دا، نمبر بابا رمضان گجر کبڈی کلب دا، کبڈی پاؤن واسطے چشتیاں والا جٹ، سانسی جٹ، طلحہ جٹ چشتیاں والا، امتیاز عالم دا شاگرد منڈا، کوڈی پاؤندا پیا اس ٹائم۔ جاپھی اگلے بنے چار، نفیس گجر، جانی، آ رانا پھاتی، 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 پر نمبر طلحہ جٹ دا، کبڈی پائے گا علیم گجر 172 گاہ دے چکوال۔ اور فیر پائے گا کبڈی 172 گاہ دے چکوال دی دھرتی۔ علیم گجر چار جاپھیاں تے کیتا حملہ، کری دے تے ڈلٹو، دوسری کری دے تے علی جٹ، نال بھاولی جٹ تے علی حسن۔ آؤ دیکھ لگئی، احسن علی جٹ، پلے، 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 کہ یاراں نے دل کڈھ کے، چپ کڈھ کے، کیتی ٹھوک کے تسلی والی جھنڈ مترا۔ راجے کھیلے اڈ دا وی سرا ہو گیا، جھڑ گئی سریراں والی کنڈ مترا۔ آ سریر توں کنڈ جھاڑن ڈیا منڈا، آ چپ کڈھدا پیا تے کن کڈھدا پیا۔ علی جٹ دی کہندے بادشاہ صاحب، مزہ لیا جے، جواب لیا جے۔ تیرے واسطے اور میرا بھائی فیاض کھرل ولوں چیچا طور تے کیش انعام، رانا محمد عظیم صاحب گولڈ پیلس والے ساڈے مہمان خصوصی، ڈونگے تے سواد، کبڈی پاؤن واسطے منڈا بالکل تیار بر تیار، سٹیج تے پورے انعامات دے بادشاہ چوہدری نسیم گجر صاحب، چوہدری زاہد صاحب، چوہدری زاہد سانسی جٹ، کبڈی پائے گا کھانا شور کٹیا، اک واری فیر محمد عرفان، او ماریا کٹ نمبر لے کے پچھاں ہٹیا، پچھاں ہٹیا کھانا شور کٹیا۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا چل پئی رانا چانگ۔ کبڈی پاؤن واسطے راجپوت دی پہلی کبڈی، استاد فاری گجر دا تھاپڑا، موہرے آ گیا علی، ایس ٹائم جوڑا، جوڑا جائے گا بلے بلے، دیکھنا پینا، آ 12 11 والا، 11 والا، ڈلٹو، ڈلٹو چیچہ وطنی دا شیر، 245 تلوینڈی ولوں کردا پرفارم، نمبر کہندے اک واری فیر۔ اک واری فیر رانے چاند دے کھاتے، نمبر 468 بابا رمضان گجر دے کھاتے، کبڈی پاؤن واسطے منڈا جٹ ٹر پیا چشتیاں والا، چل پیا جٹا، جٹ کے جہاز جنا زور مترو، جت کے نہیں جاندا ایتھے ہور مترو، سب بیلیاں نوں گلاں سمجھا رکھیاں، جے میں تیرے تے شرطاں نے لا رکھیاں، پیچھے تو کیا کرتے ہو؟ ہائے، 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 جاندا ای شوکدا، گڑ کھاندا گنے چوپدا، طلحہ جٹ چشتیاں، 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 کبڈی پاؤن واسطے ویڈا بھٹی۔ فیر پئی ہوئی ہے ریڈ پنڈ 468 دھیتے بھٹی دی کبڈی، پاکستان آرمی سامنے بھاولی ڈلٹو اور نال علی آ لگے کہندے جٹ بھاولی جٹ، دھیتا بھٹی تے بھاولی جٹ، پلے بھر لئیاں پگڑیاں۔ تے سپنے اندر مینوں میرا ماہی ملیا۔ تے میں گل وچ پا لئیاں باہواں۔ میں دھرتی ماری اکھ نہ کھولاں۔ اتے کتے فیر مترا دی تاڑی تے بندی آ جٹ دی، تے تاڑی ماردا منڈا چیچہ وطنی کبڈی کھیڈن آیا۔ پاکستان آرمی دا تھم، ادھر فیاض کھرل بھرا لے انعام تیرے واسطے۔ جی میرا بھائی فانی ساؤتھ افریقہ والا شہزادہ، آپ بھاولی جٹ تیرے واسطے سلمان، پیر کلبے بادشاہ جی، مزہ لیا جی کبڈی دا، صدقے، صدقے۔ پیر کلبے بادشاہ صاحب نے تیرے واسطے انعام۔ کبڈی پائے گا محمد عثمان ڈوگر، 111-15 ایل۔ کبڈی پاؤن واسطے ڈوگر دا پت، سردار پت دی پہلی کبڈی، جانی جٹ کنی مل کے کھڑ گیا۔ آ پروفیسر، آ لگا جٹ، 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 جانی جٹ۔ چک نمبر 468، آ بابا رمضان گجر دا چھندا، جٹ۔ جگے کردا پیا جام۔ جی جانیا جانی، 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 جانی۔ جانی کہندا، میلہ تے پورا لٹاں گا، بابا گرو کول آ میرے۔ جی او جانیا جٹا، ایدھر آ، تیرے حوالے واسطے انعام۔ کبڈی پائے گا محمد علیم گجر، 172 گا وچ جوار۔ بابا کبڈی پاکستان، بابا جی سلیم گجر دا پینڈو، زین گجراں دا علاقہ، سلیم گجر دی کبڈی، کبڈی اوہ پے گئی آ، نظر عباس ڈلٹو، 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 امثل گجر، استاد اشتیاق، آ لگنا پتہ بانہہ پھڑی، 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 پر نال بگانے گھلنا، بندہ ہووے دلیر جیہا۔ تے کبڈی پاؤن نوں چاہیدا دل ببر شیر جیہا۔ جی ڈلٹو، ڈلٹو، صدقے۔ ایدھر ویکھ، آ ڈلٹو، ایدھر آ، تیرے واسطے فانی ساؤتھ افریقہ، کیش انعام، کبڈی طلحہ جٹ۔ ودھیا ہے، چار جاپھیاں تے کیتا حملہ۔ اک نمبر تے پروفیسر کبڈی نفیس گجر، دوسری کنی میاں مبشر، اور نال نال اس ویلے رانا فہد۔ کدھر ہوئے گی ٹکرا لگائی نفیس گجر پر، اوہ جاندا ای جٹ، پوائنٹ the کیتا وادھا۔ اور میرا وی فن ہیلو، پئی کبڈی رانے آتی دی کھیڈ میدان دے اندر۔ چھڈ کے رانا آتی، اس ٹائم چک نمبر 468، نمبر 3، تلونڈی نمبر 7، 3.5 تے 7۔ آہ بندہ پھسا گیا، پھسا گیا جی حسن، پر نمبر رانے عاطف جاوید the, international kabaddi کھڈاری دا۔ 4، 4.5 تے 7 دا مقابلہ، ڈھائیاں نمبراں دا فرق، ڈھائیاں نمبراں دی لیڈ۔ واسطے فاطمہ جٹ شورکوٹ والا، رانے معروف توں کیتیاں محنتاں، سامنے جانی میاں، اور نال نال نفیس گجر تے رانا فہد۔ اور لگے پروفیسر آف کبڈی، صدقے بلے فاطمہ جٹ دے نفیس گجر، اس ویلے تاڑی ضرور ماراں گے، بلے، بلے۔ نمبر فانے دا۔ لو جی، میلہ چنگا لگدا تے تاڑیاں تے مارو۔ تندرستاں دا میلہ، میلہ نہیں بیماراں دا۔ ہن میلی بن کے ویکھ سوہنیا، میلہ یاراں دا۔ رانا چاند لٹی جان ڈیا میلہ۔ آہ کون لگ گیا، کون لگ گیا؟ ڈلٹو، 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 وڈے وڈے ٹان اس ڈیگے۔ دل سانجو سان اس ڈیگے۔ صدقے، ایدھر آ ڈلٹو پترا، ایدھر آ، ایدھر آ شہزادیا، میری پھیر تیرے واسطے عرفان فانی ساؤتھ افریقہ انعام۔ پیر نذیر طلبے بادشاہ جی ولوں اچیچے طور تے میرے واسطے 1000 روپے دی محبت، بہت شکریہ۔ کبڈی پائے گا سعید جٹ، کبڈی اس ویلے طلحہ جٹ، نگر پنڈیاں سوہنے پاپلے شیش کردا پنڈا۔ اساں تے میری غور کرنی ہے، سال بعد لگا جانی، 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 جانی۔ سید میرے دل دا جانی، آ بابے جانے دا جانی۔ ہائے جانیا، ایدھر آ جا جانی، جانی نہیں کہندا، ہیٹرکاں پوریاں ماراں گا۔ جی اوہ کہندا گرو سر تے آ بابا رمضان گجر، صدقے کہ گرو جنہاں دے ٹپنے، چیلے جان چھڑپ۔ ایدھر آ شہزادیا، فانی شورکوٹ تیرے واسطے انعام۔ فانی ساؤتھ افریقہ میرے بھرا دے نام جاندے پئے اور سٹیج تے وی نام جاندے پئے۔ اور چودھری زاہد محمود سانسی میرے بھائی دے نام جاندے پئے، انشاءاللہ۔ چیئرمین یونین کونسل زندہ باد رانا محمد عظیم صاحب۔ کبڈی پاؤندا پیا منڈا، فیر اک واری علیم گجر اور ریڈ پے چکی آ۔ علیم گجر دوروں ودھ کے ٹرائی کردا پیا منڈا۔ بابلی جٹ، بابلی جٹ، ٹول پوری، قدم پورے رلدے پئے نیں، پینترے پورے۔ علیم گجر دیاں کٹاں، بابلی جٹ دا پھاٹک، آ زور، آ دھکا، ایتھے لگنا پتہ، بلے، بلے، بلے۔ نمبر علیم گجر دا، نمبر علیم گجر دا۔ کبڈی پاؤن واسطے کون آئے گا میدان دے وچ؟ اگلی ریڈ کرن واسطے کون آئے گا؟ آ گیا فانا شورکوٹیہ۔ تے چل شورکوٹ دی دھرتی، فانا شورکوٹیہ۔ کبڈی، کبڈی، کبڈی لاتا۔ اک واری آ گیا رانا فادی۔ علیم گجر، تیرا انعام ای شہزادیا۔ اک واری آ گیا نفیس گجر۔ جانی جٹ وچ کالے۔ آ تے کہڑا بڑا راجپوت نے کیتی اے ٹرائی۔ علی رضا دا شیر رانا فہد۔ پر پوائنٹ دے ریڈر دے کھاتے آ گیا فیر۔ فانا، تیرا وی انعام آیا، فانے پتر تیرا وی انعام اے، 200 روپیہ علیم گجر واسطے وی انعام آیا۔ چل پئی سوہنیا، پا دے کبڈی آپس چ دے کری فیر۔ رانا آتی کہندے لا دے نال۔ آ گیا علی چوڑا 208 والا، علی چوڑا، رانا آتی، پر نمبر راجپوت دا، نمبر رانا عبدو، انٹرنیشنل کبڈی کھڈاری۔ ایہدے نال ہی پوائنٹ ہو گئے، پوائنٹ ہو گیا اس ٹائم 17 پوائنٹاں دی گل اپڑ گئی آ۔ واٹر بریک دی گل ہون لگی آ۔ 7.5 نمبر اس ٹائم چک نمبر 468 دے، 10 نمبر 245 دے۔ واٹر بریک جا کے ہو گئی پورے 20 نمبراں تے۔ ایدھروں کبڈی پاؤن واسطے عثمان ڈوگر۔ کی پرابلم؟ ٹیکنیکل پرابلم آئی تو دسو۔ یار، واٹر بریک چ پانی پینا ببر شیرو، اس طرح نہ کرو۔ یار، جے غلطی ہو جائے تے فیر بحث تے نہ کری دی۔ مسٹیک ہو جے۔ جی، کبڈی تیاری ہے۔ اچھا یار، ایہہ آخری وائلیشن دی معافی ہے، اس توں بعد اگر کوئی وائلیشن ہوئی تے فیر بھاویں کوئی کھیڈے بھاویں نہ کھیڈے۔ پانی واٹر بریک تے آ۔ مہربانی کرو، بہت شکریہ۔ ایداں نہ کرو، آپاں لائیو جا رہے آں پوری دنیا تے۔ کبڈی پاؤن واسطے منڈا اک واری فیر، چل پئی شہزادیا۔ اگلے بنے نفیس گجر، رائل کنگز کبڈی کلب USA نے کیتی نمائندگی۔ بلال اسلم گلنا، بھراواں ورگا یارانہ، سربجیت سنگھ سبھا تے ہارا، اس منڈے تے کردا مان۔ ایدھرلے بنے ڈوگر، نفیس گجر، اگلے بنے جانی، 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 دھون تے دھری بانہہ۔ کھلو گیا، کھلو گیا جانی، عثمان ڈوگر تے جانی، عثمان ڈوگر، جانی چکدا پیا، تکدا پیا، چکدا پیا، کنڈا پتندا، گھڑی دیاں سوئیاں ٹک، ٹک، ٹک۔ نمبر جاپھی دا، نمبر جاپھی دا، 8.5 تے 10، 8.5 تے 10۔ کبڈی پاؤن واسطے رانا چاند۔ رانا چاند تیار بر تیار ہے۔ اس سمیں چوکر فقیرے دی دھرتی، بھاری گجر گوگی دیاں نے۔ کبڈی بال دی کبڈی تیاری اور کبڈی تیاری ہے راشد والا جی۔ اک کبڈی آپاں بھائی یاسر شروع کرائیے یار۔ سو ودھیا مقابلہ میرے ویرو کھیڈ میدان دے اتے کھیڈیا جا رہیا۔ 8.5 اور 10 دا چلدا ہے لائیو مقابلہ۔ 99 دی پوتر دھرتی تے سجیا پھبیا میدان، پیر سید قلم عباس سرکار لیندے تے چس، اوہناں دے نال نال پریتاں کیتیاں ساڈیاں۔ جناب ویر سنیارا صاحب ویل ڈن زندہ باد، جناب چوہدری صاحب صاحب ویل ڈن زندہ باد، اور نال نال استاد امانت صاحب اور استاد خادم۔ کبڈی نال جڑی آپاں، کبڈی نال کبڈی پائے گا رانا چاند۔ کھیڈ میدان دے اندروں میرا ویر سوک افریقہ توں دھانی، چار جاپھی مورے کری دتے علی جٹ، چوتری کری دتے علی چوڑا، نال ڈلٹو۔ آؤ دیکھ لگے 218 جٹ۔ بلے، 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 اس ویلے دیکھدے آں اک آنکڑا ہور کیتا وادھا رانے چاند نے۔ 9.5، 10 آخری کبڈی، اس توں بعد ہوئے گی واٹر بریک۔ کبڈی پاؤن واسطے واٹر بریک ہو گیا تو یا پھر واٹر بریک۔ بھائی صاحب بالکل صحیح دیکھ رہے ہیں۔ اور جناب چوہدری سیال صاحب، اور جناب بہت بڑا ہاتھ ہے، شاباش چلیا۔ صحیح، صحیح۔ پوائنٹ 11، دوجے بنے کنے آ؟ 9.5، 1.5 نمبر دا فرق اے، 1.5 نمبر دا فرق جا رہیا جاسر جٹ بھرا۔ ایہہ ریویو کدھر گیا؟ اوہ دائرہ لاتا، اوہ ریویو ہو جے، اوہ نمبر کامن اے، ریویو دا فیصلہ آ جاندا اپنا سمیں۔ جا ٹر جا میرا ببر شیرا۔ اور جناب چوہدری فہد صاحب، جنہاں ولوں ساڈے واسطے مایا بڑی محبت، شکریہ۔ اور نال نال جناب، ہیلو، ہیلو۔ لو جی، دیکھ لو کبڈی دا جوڑا وی کھیڈ میدان دے اندر۔ اس سمیں 9:30 اور 11 دا چلدا ہے لائیو مقابلہ جی۔ اور بہت شکریہ ادا کراں گے چوہدری زاہد محمود سانسی صاحب، سو thanks انشاءاللہ، چیئرمین یونین کونسل، جناب ولوں اچیچا طور تے 1000 روپے دا مان اپڑیا۔ رانا محمد عظیم صاحب، گولڈ پیلس مرید والا صاحب، بہت شکریہ۔ اور دلکل دے عباس شاہ صاحب دی محبت نوں سلام آ کہ ہر سال پیر عبدالعزیز شاہ صاحب دے میلے تے کبڈی دا میلہ دیندے ترتیب۔ آؤندے ورھے انشاءاللہ کبڈی دے وڈے مل ہون گے تے لکھاں روپیاں دے ہون گے انعامات۔ کبڈی پائے گا علیم گجر، بھاول جٹ نوں گھوردا، نذر عباس ڈلٹو بالکل تیار بر تیار۔ علی جٹ، دوہاں کناں دے دوویں بھرا، اک بنے بھاولی، اک بنے علی جٹ، دوواں دا واسطہ پاکستان آرمی دے نال۔ ادھروں دوویں ننکانہ صاحب ولوں پرفارم کردے نیں، ادھروں فیر اک واری منڈے دی کوشش، فیر ٹرائی بھاولی جٹ دی، پر نمبر علی گجر دا۔ پوائنٹ ہو گئے 10.5 تے 11، 10.5 تے 11۔ ادھے نمبر دے رہ گیا فرق، اک نمبر دا فرق۔ اگلی کبڈی پاؤن واسطے نوجوان محمد عرفان فانا شور کوٹ، پاکستان آرمی۔ کبڈی پاؤن واسطے پھاکے دی پہلی کبڈی، ساڈے خون چ کبڈی رچی ہوئی آ، ایہہ ٹوٹے وانگوں متراں نے رٹی ہوئی آ۔ اسیں کلے کلے بندے دا حساب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا، راجے کھیلے ہر گل دا جواب رکھیا۔ جواب دین واسطے رانا چاند، چل پئے رانا چاند، ایس ٹائم نڈر کبڈی کھڈاری کہ راتاں نوں نہیں سوندے، جنہاں دنیں اگ لاؤنی آ، تے ڈردے نہیں ہوندے، جنہاں دنیا ڈراؤنی آ۔ ادھروں وی علی جٹ، رانا چاند، پر راتاں نوں وی اکھاں اتے بنھ پٹیاں، دھاگے سوئی والے نکے چوں لنگھاؤنے پیندے آ۔ ایویں لوکی رہندے چنگے دن اڈیکدے، چنگے دن ہوندے نہیں، لیاؤنے پیندے آ۔ کبڈی پائے گا طلحہ جٹ اس ٹائم۔ اور فیر تیار ہو گئے۔ اور رانے چاند واسطے چیچا طور تے پیر کلبے بادشاہ صاحب ولوں 500 روپیہ۔ کبڈی پائے گی طلحہ جٹ۔ کبڈی، کبڈی دیکھ کے کیہڑا جاپھی وت کے کرے گا حملہ، کیہڑا کرائے گا بلے بلے، اوہ ٹکر ہو گئی آ۔ ایس ویلے میاں مبشر دے نال، پر رانے گرام دی نکل گئی اک اک ہور۔ آؤ دیکھ جٹ نکرے گھوڑے والیاں پاندا ہے پہلاں۔ آ گیا رانا آپی، انٹرنیشنل کبڈی کھلاڑی، چک نمبر 468۔ اور لگائی ڈلٹو، ڈلٹو، ڈلٹو تے آپی، ڈلٹو تے آپی، تاڑی مارو پلے، ڈلٹو، ڈلٹو۔ ایہہ دوواں دی کھیڈ ویہندا پیا اس دا شبا تے ہرا جی، دنیا دا بگ پروموٹر، بالکل لائیو نال نال۔ صدقے زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ادھر وی کینیڈا سیزن بالکل تیار بر تیار۔ اگلی ریڈ کرن واسطے منڈا میدان دے وچ اک واری فیر چل پئے فانا جٹ شور کوٹیا، پنڈ منڈے دا نور پورا۔ چل پئے رانے ماجد شہزادے دے کول منڈے دیاں ٹریننگاں۔ کوٹی کوٹی کردا پیا جٹاں دا پت، اٹیک کردا پیا۔ ادھرلے بنے رانا پھاپی، ادھرلے بنے جانی جٹ، جانی جٹ، کھڑکاؤندا پٹ تے کڈھدا وٹ۔ ادھر وی فانا جٹ۔ تم نہ کیا کرتے، please don't touch me یار، اتنے قریب نہ آؤ، اوکے؟ تاڑیاں تے مارو۔ صدقے زندہ باد۔ اور ساؤتھ افریقہ جناب ولوں ادھر آ بابا عرفان فانی بھرا دے وچ چیچا طور تے فیر انعام آیا۔ اور فانے شور کوٹیے واسطے۔ رانا چاند، رانا چاند، رانا چاند لگا بھاولی جٹ۔ نا، میری جان چھوڑو، میں آپ سے بالکل بھی ملاقات نہیں کروں گا، جو مرضی ہو جائے۔ نمبر، نمبر، نمبر رانے چاند۔ No, cool down, cool down, cool down, cool down, please cool down. No, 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 no. ایہہ منڈے دوویں چنگے نیں، پر چاند وی دھوڑاں ای پٹی جان ڈیا، اللہ جاندا۔ بابلی وی کمال، کل وی بابلی نے نھیر کیتا، اج فیر بہت ودھیا کھیڈدا پیا۔ پوائنٹ کی نیں؟ 13.5 تے 14۔ ریویو دی گل کلیئر کرو، ریویو دی گل کلیئر کرو۔ 13.5 تے 14۔ ادھر کبڈی پے گئی اک واری فیر سانسی جٹ، چشتیاں والا جٹ، طلحہ جٹ، رانے فادی دی کوشش، راجپوت، رانا فادی 99 والا، علی رندھاوا، او ماردا پیا اشارہ، او دیکھنا پینا نمبر جاپھی دے کھاتے، نمبر جاپھی دے کھاتے، لائن مین دا اشارہ۔ اس ٹائم 14، 14.5، میچ برابر، ادھے نمبر دی لیڈ اس ٹائم 468 دے کول۔ کبڈی پائے گا علیم گجر۔ اور تیار علیم گجر سجران والی کھیڈ میدان دے اندر کریندے تے علی حسن، دوسری کنی علی چوڑا، نال ڈلٹو تے علی جٹ، ڈبل ٹچ، پوائنٹ بابا رمضان گجر دی ٹیم دے کھاتے، صاحب جٹ دی ٹیم دے کھاتے۔ اس سمیں 15.5 اور 14، 99 دا کبڈی کپ۔ تے میدان جتے۔ کبڈی عثمان ڈوگر دی، چل پئی ڈوگرا، صدقے، صدقے کہ ساڈا بھاویں ککھ نہ رکھ، پر اپنے آپ توں وکھ نہ رکھ۔ تے دل دینا سی دے چھڈیا، تیری مرضی رکھ نہ رکھ۔ اوہ لکھ جانی، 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 جانی۔ دیکھ جانی، جانی، جانی تے ڈوگر، جانی تے ڈوگر، نمبر ڈوگر دا، نمبر ڈوگر دا۔ بہت شکریہ پیپل they بادشاہ صاحب، جناب ولوں سادات ولوں چیچا طور تے لنگر، فیر 1000 روپے دا مان۔ بہت شکریہ۔ کبڈی پاؤن واسطے رانا چاند، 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 صدقے۔ کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پت کہ جنے سن راہ دے طوفان، اوہ سارے ویکھدے رہ گئے۔ اسیں لہراں لے کے کھیڈے، کنارے ویکھدے رہ گئے، کنارے ویکھدے رہ گئے۔ لگا کٹی تے پنڈ چ شور ہویا۔ پئی وچ میدان دہائی یارو، علی آکھے میں نمبر نہیں جان دینا، زور مار دے بھاویں ساہی یارو۔ ایدھر آ علی جٹ پترا، ایدھر آ، تیرے واسطے فانی وزیر نے نام جاندے پئے نیں۔ اگر منڈے دی کھیڈ پسند آئی اے، پتر دا حق نہ رکھیو، تاڑی ضرور ماریو۔ جیو شہزادیا، زندہ باد، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ سٹیج دے اُپر تیرے واسطے چوہدری زاہد صاحب ولوں انعام، رانا عظیم صاحب ولوں انعام، چوہدری زاہد چیئرمین صاحب ولوں انعام جاندے پئے نیں۔ صدقے، کبڈی پاؤندا پیا محمد عرفان شور کوٹ، اور میری فیر میرپوری دا منڈا، رانے ماجد شہزادے دا تھاپڑا پورا منڈے دی ٹنگ تے۔ چل پئی عرفان شور کوٹ، آ ویکھ، آ ویکھ میاں رانا پھاٹی، نور والا پھاٹی، تحصیل گوجرا، دلیر رندھاوا ہے۔ پھاٹی، پھاٹی، رانا فہد نال میں کہندے پھاٹی، نمبر 468 دا۔ کبڈی کون پائے گا؟ تاڑی مارو، ایہہ 16 اور 16.5 کلو کبڈی رانے آدھی دی جرأت دا بہتر کہ گبھرو رکھن جدوں پیر تے دھرتی ہلدی، دھرتی ہلدی۔ ایہہ کھیڈ دا نالے بدل دیا لگئی۔ بھاولی جٹ، وڈا مل کبڈی دا، رانا پیپے بھاولی۔ اور ٹیکنیکل دے کھاتے۔ یاسر جٹ دا اشارہ، نمبر نہ تے بحث نہ کرو۔ ایہہ کوئی رہی نہیں ہیگی کسے قسم دی، ایہہ جیہڑا فاؤل، فاؤل آ۔ ویل ڈن، زندہ باد، اتفاق کبڈی کمیٹی، سو thanks. Number جاپھی دے کھاتے، بھاولی جٹ دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے طلحہ جٹ چشتیاں والا، پیر قلبے بادشاہ صاحب لیندے پئے لطف۔ میلہ، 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 نفیس گجر دی گول۔ چوں سرے کبوتر وانگوں پھر نکل گیا ہتھوں، ہتھوں نکل گیا بھا طفیل جٹ۔ کبڈی پاؤن واسطے 172 گابے چھجوال دی دھرتی، علیم گجر دی پیندی کبڈی، استاد فاری گجر، علی جوڑا، آ لگا نظر عباس ڈلٹو، ڈلٹو، نظر علی ڈلٹو، ویریا، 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 صدقے، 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 آ پوائنٹ اک واری فیر علیم گجر دے کھاتے، نمبر علیم گجر دا۔ اگلی کبڈی کون پائے گا؟ پوائنٹ پہنچ گیا ایس ٹائم 17.5 تے 18، ادھے نمبر دا چلدا پیا فرق۔ کبڈی پاؤن واسطے محمد عثمان ڈوگر، اک واری فیر منڈا چل پئی 4515 والے منڈے دا پنڈ چیچہ وطنی والا شہزادہ میدان دے وچ، صدقے۔ پئی ہوئی ہے ریڈ ایس نے عثمان ڈوگر، اور دے کے پئی ایس ڈی گورنمنٹ، اور لگائی سید میرے دل دا جانی، بابے جانے دا جانی، لگائی مارو تاڑی صاحب جاپے۔ آ منڈا کمال کر رہیا دلدار بھٹی دی۔ او جانیا، ہائے میرے ربا، ایہہ جانی کی کردا پیا جی؟ جانی، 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 نمبر جانی دا۔ 18.5 ایس ٹائم 468 دے، 18 نمبر عتیق تلونڈی دے۔ مقابلہ تگڑا، پر پیر دی گل فیر ہوئی، ادھے نمبر دی گل کہ جت تے سجنا جت ہوندی اے، بھاویں ہووے وال برابر، تے مرشد جے نہ راضی ہووے، فیر مجرا ناچ دھمال برابر۔ لالا دادو دا کمبوہ، فیر لگا غریبا بنی جٹ، رانا چاند، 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 ہائے۔ 19.5 تے 18، 19.5 تے 18۔ کبڈی کون پائے گا؟ کبڈی پائے گا طلحہ سانسی جٹ چشتیاں والا۔ اور میری سردار سانسی صاحب برادری دی کبڈی آ۔ چل پئی منڈیا۔ ایہہ طلحہ جٹ دی کھیڈ میدان دے اندر چار چوکیاں تے جٹ دا کیتا حملہ، جیویں شیر اپنے شکار تے حملہ کردا۔ اور لگے پروفیسر آف کبڈی نفیس گجر۔ طلحہ پتر ارے آ، تیرے واسطے نا، ایہو ہی سینئر دا ہی بندا۔ جیو طلحہ شہزادیا۔ کھیڈ اپنی جگہ پر، کہندا سینئر سینئر ہی آ۔ آ تیرے واسطے میرے بھائی فانی والے انعام آ۔ اور بھائی زاہد سانسی صاحب، تیری برادری اے تے میں کجھ وی نہیں کہہ سکدا، تینوں آپے کرن گے، تیرے نال جو وی کرن گے۔ اور میرا ببر شاہ تیرے واسطے۔ آؤ صدقے رانا آتی، بلے، ٹنٹو، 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 آتی، ٹنٹو، آتی۔ او، پوائنٹ والے دا صدقے رانا تیری سیال اے۔ رانا تیری سیال، تیری تسلی بچی ٹنٹو پتر، تسلی بچی، توں اٹھ چکیا۔ عتیق بھائی۔ لو جی، ایدھر فیر پائے گا کبڈی رانا چاند کھیڈ میدان دے اندر پنڈ 74 فقیراں، کھاری گجر دے کیتیاں محنتاں۔ سامنے بھاولی جٹ، دوسری کنی علی جٹ، دوویں ویر آؤ لگے ای۔ اور کہندے چیچہ وطنی والا گبھرو جٹاں دا پتر، پر اگے راجپوت کہندے پنڈ چ کبڈی تارف کرا، تاڑی مارو صدقے رانا چاند۔ بندے گراؤنڈوں باہر ہو جان۔ زیاد سلطان بھرا بحرین والا کہندا نفیس گجر جپھا بارے 10,000 روپیہ۔ زیاد سلطان ویر بحرین والا کبڈی پاؤندا پیا۔ طلحہ جٹ چشتیاں اک واری فیر میدان دے وچ کبڈی، کبڈی، کبڈی کردا پیا۔ 109 نواں مرید والا تحصیل سمندو دے وچ تھپیا ہویا کھیڈ میلہ۔ پیر عبدالعزیز شاہ صاحب دا چلہ نورس، پیر کلبے بادشاہ سے لے سواد۔ آ منڈا فیر جانی جٹ، فیر جانی جٹ تے طلحہ جٹ تے نہیں جٹاں دے پت۔ ہائے پر جد لوہا کٹدا لوہے نوں، فیر بھانبڑ مچے چنگیاریاں دا۔ راجے کھیلے حوصلیاں دی جت ہونی، مل پینا نہیں ٹھوک کے للکاریاں دا۔ اگلی کبڈی پے چکی آ، پے چکی آ، پے چکی آ علیم گجر دی، علیم گجر۔ آ ویکھ منڈا گٹ پھڑدا پیا نظر عباس ٹلٹو، ٹلٹو گٹ تے گیا۔ گجر، گجر، ٹلٹو، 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 ہائے! کھلے تے سوچدے رہندے، او جذبے ہور ہوندے نیں، جیہڑے کچیاں تے تر جاندے، او جذبے ہور ہوندے نیں۔ کھلے تے سوچدے رہندے، او دل کمزور ہوندے نیں۔ ایدھر آ کے ٹلٹو کراس لا دیا۔ ایدھر آ بابا شیرا، تیرے واسطے مار ماسٹر صاحب دا مطلب دو کبڈی دا۔ انس منیر بھرا سواد آ رہیا کبڈی دا۔ ایدھر آ کے کبڈی پاؤندا پیا منڈا۔ شور لٹ گیا جٹ، خانہ جٹ۔ چل تے چل، جٹ دی پیندی کبڈی۔ مورے وی جانی جٹ کھڑ گیا۔ نال آ گیا رانا فاتح، پروفیسر آف کبڈی نفیس گجر۔ آئے ہائے، آ دیکھ، 10,000 روپیے دا۔ آ جانی جٹ، جٹ، جٹ۔ ہس کے چکے جام کری جاندا۔ ہائے ہائے، نچدا ٹپدا اڑیے بہہ کے وانگوں منڈا۔ اک نمبر دا ہور کر گیا وادھا۔ اگلی کبڈی پاؤن واسطے مقابلہ تقریباً برابر برابر، اک دو نمبر دا ہیر پھیر ہو رہیا، کتے وی کجھ نہیں ہو سکدا۔ جانی میرا شہزادہ، تیرے واسطے پیر کلبے بادشاہ صاحب 500 روپیہ۔ ایدھر رانا چاند ہے، اتنی جلدی مجھے پتہ نہیں آ گیا۔ نمبر 2 راجپوت دا، جانی جٹ واسطے چیچا 500 روپیہ پیر کلبے بادشاہ۔ اگلی کبڈی پاؤن واسطے طلحہ جٹ چشتیاں۔ چل پئی جٹا، گرو منڈے دا کپتانیاں کرن والا منڈا امتیاز عالم، اوہدے کول ٹریننگ آ منڈے دی۔ آ لگنا پتہ کہ ٹھونگا ماریا ٹلی وانگ کھڑکن گھڑے جیہڑے استاداں دے گھڑے ہوئے نیں۔ اسیں کسے جماعتوں نہیں فیل ہوندے، جوڑاں نال جنہاں قاعدے پڑھے ہوئے نیں۔ رانا فاتح کوشش کردا پیا، لیکن وقت گزر گیا۔ اوئے ہوئے ہوئے۔ کہندا آپ لیٹ ہو گئے تھے، میں اڈا مرید والا کراس کر گیا تھا۔ نمبر ریڈر دا، نمبر کبڈی دا، کبڈی پائے گا ملک فیصل 465۔ اور بھئی ریڈ بابے جانے دے شیر دی ملک فیصل اے۔ اک تے کہندے علی، دوسری کنی بھاولی آؤن لگا ای، کہندے بھاولی دا ویر اے۔ اور کہندے علی جٹ، بالکل چھوٹی عمر اے۔ اک بنے فیصل ملک پنڈ چ کوڈی پیارا چ کرانٹے۔ اس پوائنٹ لئی آپاں تاڑی ضرور ماراں گے۔ بلے، بلے، سامنے کھڑ کے، حوصلہ کر کے، پوتریاں سار سنگاں توں ڈر کے۔ نمبر نہیں دینا، لے جا مترا، اڑ کے پوائنٹ فیصل ملک دا۔ نمبر فیصل ملک دے کھاتے۔ اگلی کبڈی پاؤن واسطے منڈا ٹر پیا کہ فیر۔ چل کے نوجواناں پا دے کبڈی۔ محمد فاروق نام دا، یار دا پنڈ بلٹ، چل تے بلٹا۔ او ماری پتاں تے تھاپی بلٹ نے، ماری جدوں چھال، واقعی اور پتاں نال، پر جا کے شکاری چمبڑ گیا، کالی تتری کمادوں نکلی، اوہ وی باز پے گیا، پر نمبر بلٹ دا، نمبر بلٹ دا، نمبر بلٹ دا۔ ایدھر آ بول تے ایدھر آ، تیرے واسطے عرفان ساؤتھ افریقہ والے نال ولوں جائے گا۔ رانا ایدھروں فیر پائے گا کبڈی اور رانا چاند، اک واری تاڑی تے مارو رانے چاند دی۔ ایس ویلے کبڈی سپر سٹار فاری گجر دا شاگرد اور سامنے بھاولی علی ٹینٹو اور فیر کہندے نال علی، کدھر ہوئے گی ٹکر؟ لگائی جٹ، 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 کہ توں کی جانے علیے جٹ کی ہوندا، ہاں ویر دا بٹ کی ہوندا۔ تاڑی مارو۔ ایہہ پوائنٹ رانے چاند دا۔ پوائنٹ رانے چاند دے کھاتے۔ ایدھرلے بنے چاہیے طفیل جٹ صاحب دے پتر دا مان۔ ماسٹر طاہر محمود طاہر صاحب نے فروق واسطے انعام جاندے پئے نیں۔ رانا محمد عظیم صاحب گولڈ پیلس، ایہناں دی محبت دا بہت بہت شکریہ۔ ساڈی اج دی پریا دے پردھان، ساڈے مہمان خصوصی رانا محمد عظیم صاحب گولڈ پیلس مزید والا۔ ایدھر ساڈی کبڈی تہاڈے شور کوٹیے دی نکر نوں ٹنگ دا کردا پیا اٹیک، کھیڈدا کبڈی، اتوں حد کری جاندا اے، اپنے وجود نالوں ودھ کری جاندا اے، ودھ کری جاندا اے۔ پوائنٹ ایس ٹائم نمبر دے پئے، تسیں ویہندے پئے او۔ پوائنٹ، پوائنٹ، پوائنٹ۔ نمبر ایس ٹائم 24 نمبر تلونڈی دے کول اور دوجے بنے 25.5 نمبر ایس ٹائم 468 دے کول۔ چوہدری زاہد محمود جٹ چیئرمین، بہت بہت شکریہ۔ صدقے، صدقے، ایدھر زاہد جٹ بھرا دوسے والا، نال نال آ دیکھ ڈاکٹر کتے گیا، علی جوڑا، علی جوڑا پنڈ دوسے اج کدھر جانا؟ علی جوڑا، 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 پھڑ گیا، پھڑ گیا، پھڑ گیا، چینا پین the ڈنڈا، پھڑ گیا منڈا۔ ایہہ دیکھنا، دیکھنا، دیکھنا نمبر، نمبر جعفری دا، نمبر علی جوڑے دا، نمبر علی جوڑے دا، نمبر عقیل بیگ تلونڈی دا۔ ایدھر آ، 25 اور 25.5، اک واری تاڑی مارو، 25 اور 25.5۔ تاں جی اگر کبڈی دی چس آئی، اک واری تاڑی تے مارو۔ 25 پوائنٹ تلونڈی اور 25.5 پوائنٹ 468۔ کبڈی فیر طلحہ جٹ، دیکھ جٹ ایس سمیں کردا اے حملہ۔ اک کری تے پروفیسر آف کبڈی نفیس گجر، دوسری کری تے رانا فہد، میاں مبشر تے جانی جٹ۔ کدھر ہوئے گی ٹکر، کیہڑا کرائے گا بلے بلے؟ آؤ دیکھ رانے فہد نال ہوئی اے ٹکر، پوائنٹ طلحہ جٹ دا۔ اور کر گیا 26 تے 25.5، ادھے نمبر دی وچ پا گیا، کھا گیا منڈا فرق طلحہ جٹ۔ صدقے کبڈی پاؤن واسطے رانا چاند اک واری فیر ٹر پیا، ٹر پیا رانا چاند کھیڈ میدان دے وچ۔ ادھر فانی بھرا ساؤتھ افریقہ توں، بالکل نال نال زید سلطان بھرا بحرین توں، بالکل نال نال عثمان دلیر سعودی عربیہ توں۔ آ دیکھو بابلی دے کم، بابلی، بابلی، ہائے بابلی، زندہ رہنے کے لیے تیری ملاقات ضروری ہے صنم، زندہ رہنے کے لیے تیری قسم اک ملاقات ضروری ہے۔ ایدھر آ بابلی، ایدھر آ، ایدھر آ میرے بھراوا، تیرے واسطے فانی بھرا دے نام سٹیج توں انعام جاندے پئے نیں۔ پوائنٹ ایس ٹائم کتھے اپڑ گئے نیں؟ ایس ٹائم نمبر اپڑ گئے نیں، نمبر کریں میرے لاگے صفائی، 25.5، 1.5 نمبر دا فرق پا گیا ٹیم ورک تلونڈی۔ تلونڈی، تلونڈی، سٹیج دے اُپر وی تیرے واسطے انعام اے میرے شہزادیا۔ ایدھروں کبڈی پاؤندا پیا فانا شور کوٹیاں۔ بھئی فانا شور کوٹیاں، دھرتی شور کوٹ دی، رانا فادی ڈیکدا، جانی جٹ ویہدا، راج راجپوت نے کیتی آ ٹرائی۔ او پوائنٹ اک واری فیر فانے شور کوٹیے دے کھاتے۔ علی جوڑا جنے جپھے کرے، حاجی شاہ صاحب آف سعودیہ، اوہناں نوں۔ جانی، تیرا 500 روپیہ میرے کول، تیری امانت ای، پیر کلبے بادشاہ صاحب کول، میرے کول۔ علی جوڑا جنے جپھے کرے گا، حاجی شاہ صاحب آف سعودیہ، اوہناں نوں نے 5-5 ہزار۔ نظر ڈلٹو، ڈلٹو۔ آ صدقے، صدقے ڈلٹو، ڈلٹو ویہہ رہیا، ویہہ رہیا، ویہہ رہیا۔ او پوائنٹ اک واری فیر ملک فیصل دے کھاتے۔ علی جوڑا جنے جپھے کرے گا، حاجی شاہ صاحب آف سعودیہ کہندے اوہنے 5-5 ہزار۔ صدقے، ایدھروں پا گئی کبڈی فیر اک واری منڈا ریڈ تے، منڈا وارے تے اک واری فیر طلحہ جٹ چشتیاں توں اچیچا طور تے اج کبڈی کھیڈن واسطے آیا۔ 199 گاہ تے 300 کلومیٹر منڈے دا پینڈا۔ کبڈی دے وچ جھوٹے چنگیالے نظارے۔ نمبر، نمبر، نمبر طلحہ سانسی جٹ دا، نمبر طلحہ سانسی جٹ دا۔ چوہدری شاہ زاہد سانسی جٹ صاحب ساڈے مہمان خصوصی انشاءاللہ چیئرمین رانا محمد عظیم صاحب گولڈ پیلس والے، آ پے گئی کبڈی علیم گجر دی۔ علیم گجر 172 گول تے پنج بال، منڈے دا پنڈ، پیندی ہوئی کبڈی، کبڈی، کبڈی۔ اور کوشش کردا پیا منڈا، اور ٹپیاں وجدیاں پئیاں، اور ویکھنا علی حسن، علی حسن، علی حسن، صدقے، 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 کہ بدلاں وانگر گرج کے ملیا، سینے دے وچ وج کے ملیا، اک اک میہنا چیتے کیتا، اج میں تینوں رج کے ملیا۔ کوئی ٹیکنیکل مسئلہ چل رہیا۔ نمبر کدھر ہے؟ فیصلہ سن لو۔ یا تسی نمبر، رانا اکرام صاحب، نمبر کدھر دتا جو؟ نمبر 468 دے کھاتے، کیونکہ جاپھی لائن توں باہر چلا گیا سی، اس کر کے۔ کنے پوائنٹ کی نیں؟ 27.5 تے 29، 27.5، 468، 29 نمبر عتیق ورک تلونڈی۔ 27.5 تے 29، 1.5 نمبر دا فرق ہے جی۔ لو جی، کبڈی دا جیہڑا کہ، لو جی، جیہڑا ہیگا پنجابی شیر پنجاب راجہ دس کمبوج جی، سجاد گجر ویر جی، بہت بہت تھینکس، بہت بہت شکریہ۔ استاد امانت نصیر جی، بہت بہت شکریہ۔ اپنے ویلے دے منے پرمنے نام استاد کھادو کھال کھانا، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ایدھر کبڈی پاؤن واسطے منڈا چل پیا، کھانا شور کٹیا، نکل نوں ٹونگ دا جٹ، ٹر پیا کبڈی دے وارے تے۔ جنے سن راہ تے طوفان، اوہ سارے ویکھدے رہ گئے۔ اساں لہراں نال انج کھیڈے، کنارے ویکھدے رہ گئے، کنارے ویکھدے رہ گئے۔ جی عرفان خانیا، اج تے چنگیاڑے کڈھی جاندا منڈا۔ پوائنٹ کتھے اپڑ گیا نمبر والا ویرا؟ پوائنٹ اس ٹائم تسی ویکھدے پئے کہ 30 نمبر 245 تلونڈی دے اور 27.5 نمبر نیں اس ٹائم 468 دے۔ 67 نمبر اجے ہوئے نیں، ترے کبڈی، 57 نمبر ہوئے نیں، ترے کبڈیاں اجے بقایا نیں، کجھ وی ہو سکدا اے ڈلٹو۔ اور اودھروں وی جانی جٹ کو، جانی پتر اورے آئیں میرے بچیا، تیرا 500 روپیہ میرے کول، جانی آئیں، جانی بابا شیر۔ بابا جی، کبڈی دا سواد آیا لالا جی۔ اور بہت شکریہ رانا محمد عظیم صاحب، گولڈ پیلس، ساڈے مہمان خصوصی، مزید بار اچیچا طور تے اس میچ نا بہت تگڑا سپانسر جناب ولوں سپیشلی طور تے محبت آئی، پیار آیا، میرے واسطے 1000 روپے دا مان مزید۔ بہت شکریہ رانا محمد عظیم صاحب، گولڈ پیلس مرید والا، بہت شکریہ۔ پوائنٹ اس ٹائم 27.5 اور 30 دا چلدا پیا مقابلہ۔ لطف آیا جی؟ تھوڑے دیر آئے آں، لیکن بھائی طفیل صاحب چنگیاڑے پورے نکل گئے، جن پورے نکلے آ۔ کیوں جانی؟ انشاءاللہ اگلے سال آپاں ایہدے انعامات ہور مزید ودھاواں گے اور کبڈی نوں ہور خوبصورت کرن دی بھرپور کوشش کراں گے انشاءاللہ، انشاءاللہ۔ بہرکیف سارے پنڈ واسیاں دا بہت بہت شکریہ، بہت تھینکس، بہت مہربانی۔ اور پنڈ چودھرے بادشاہ صاحب دی محبت دا بہت شکریہ کہ بہت زیادہ اعتماد ہے، بہت محبت ہے، بہت پیار ہے۔ طلحہ جٹ بہنے والے چھوٹا بھائی ہے، ایہدی محبت دا بہت شکریہ۔ اور دوستو، پورے دے جنے وی متر نال رلت کیتی آ، سب نوں جی آیاں نوں، جتھے جتھے وی کوئی متر آیا، سب نوں جی آیاں نوں، سب نوں خوش آمدید۔ ایدھروں کبڈی کون پائے گا؟ اور میرے بھائی زاہد چیئرمین صاحب 200 والے، بہت شکریہ۔ نصیب گجر بھرا جی سر، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ لالا بدلا کمبوج جی، بہت شکریہ۔ اور ساڈی دریا دے پردھان رانا محمد عظیم صاحب، گولڈ پیلس، سو تھینکس، بہت بہت شکریہ، بہت مہربانی۔ زندہ باد، زندہ باد۔ چودھری زاہد محمود سانسی جٹ سر، بہت شکریہ۔ انشاءاللہ چیئرمین یونین کونسل 108، بہت شکریہ، بہت مہربانی، زندہ باد۔ کڑیے کھیڈ میدان دے نال کون پائے گا کبڈی؟ راشد مولے دی وج گئی ہے وسل۔ اک بنے عتیق ورک، دوجے بنے بابا رمضان چانا گجر۔ کبڈی فیر رانے چاند دی، فیر رانا چاند، چاند اک واری فیر تولے تے سکھاں دی کبوتری۔ نکر دی ٹونگ دا منڈا اس ٹائم بابا علی جٹ نوں پھیردا پیا۔ علی جٹ تے اٹیک کرن واسطے تیار، پر نمبر رانے چاند دا، نمبر رانے چاند دا، نمبر رانے چاند دا۔ کبڈی پاؤن واسطے منڈا طلحہ جٹ چشتیاں والا۔ ہاں، فیر ٹیم ریڈ جٹاں دے پتر دی کھیڈ میدان دے اندر۔ ہک تاڑ کے بوریاں بوریاں کھانا، دھوڑیاں پاندا، اک نظر تے میاں توتری۔ جی، او لگے میاں مبشر، او طلحہ جٹ، بلے او جاندا ای جٹ۔ پوائنٹ the کیتا وادھا۔ ادھر آ طلحہ۔ عرفان فانی ساؤتھ افریقہ والے، تیز ورک the چھنڈا، اوہدے ولوں جائے گا تیرے واسطے انعام۔ آ گیا ریڈ پان واسطے علیم کچا۔ کبڈی پان واسطے 172 دی دھرتی، شجوار دی دھرتی، استاد منڈے دا فاروق گجر، علیم گجر، کبڈی، کبڈی، کبڈی رکھدا پیا میدان دے وچ۔ علی جٹ، آ ڈلٹو، علی جٹ، چیچہ وطنی والا جٹ، باولی جٹ دا نکا ویرا، صدقے، صدقے تیز ورک، دھکے ماردا پیا منڈا، ٹک، ٹک، کی کہی جان ڈیا؟ میں کدی کہیا بڑے میاں تے بڑے میاں، چھوٹے میاں، سبحان اللہ۔ صدقے باولی جٹ دا چھوٹا ویرا۔ ادھر آ پترا، تیرے واسطے انعام ای شہزادیا۔ ایس ٹائم سواد دیندا پیا اپنے کھیڈ دا۔ ادھروں فانی بھرا ساؤتھ افریقہ توں تیرے واسطے انعام، سٹیج دے اپر انعامات دیاں بارشاں۔ ادھروں کبڈی پاؤندا پیا فانا جٹ شور کٹیا۔ اور فیر بھائی ایہہ ریڈ فانے جٹ دی کھیڈ میدان دے اندر۔ اور لگا ای نفیس گجر، پروفیسر آف کبڈی۔ پر اک پوائنٹ ہور، 245 تلوڑیاں۔ کنے کنے پوائنٹ ہور بھائی دسیں۔ لو جی، ایہہ 28.5 پوائنٹ 68 اور 33 پوائنٹ 245 تلونڈی۔ اک واری تاڑی مارو۔ اور کبڈی والے چاند دی کھیڈ میدان دے اندر اور سامنے علی حسن چیچڑی کریے تے بھاولی جٹ اور نال ڈلٹو تے علی چوڑا۔ او دیکھ لگا ای علی حسن، پوائنٹ ایس ویلے بابے رمضان گجر دی ٹیم دا، صاحب جٹ ہوراں دی اکیڈمی دے کھاتے، 29.5 اور 33 پئی ہوئی کبڈی، طلحہ جٹ۔ کبڈی پان واسطے جٹ پریوار دا شیر پت میدان دے وچ، طلحہ جٹ، 245 تلونڈی، عتیق ورک دی کبڈی کلب ولوں کردا پیا پرفارم جانی جٹ۔ پروفیسر آف کبڈی نفیس گجر نال ہوئی ہے ٹکر اور پوائنٹ کہندے طلحہ جٹ دے کھاتے، نمبر دا وادھا۔ ملکاں دا پت ملک فیصل کبڈی پاؤن واسطے بالکل ٹائم پر تیار۔ علی جوڑے دا ہر جپھا، ہر جپھا۔ حاجی شاہ صاحب کہندے نیں روپیہ 5-5 ہزار۔ آ پھڑیا گٹ میاں مبشر، اک واری فیر، اک واری فیر گٹ پھڑدا پیا بھاولی جٹ، بھاولی جٹ تے ملک فیصل، بھاولی دا گٹ، ایہہ پھڑدا گٹ، نہیں پھڑ کے چھڈدا، ایہہ جھنڈے گڈدا۔ ادھر وی ڈاکٹر مبشر سبحانی گجر، چوہدری مظفر سبحانی گجر، حاجی آصف گجر، بنٹو صاحب دے کے سنمان کیتے آ منڈے نے۔ چوہدری نسیم گجر جی بہت شکریہ، 1000 روپے دا مان، محبت، پیار، لاڈ۔ آ میں بھاولی جٹ تیرے واسطے سنمان۔ آ جاندے پئے شہزادیا انعام۔ پوائنٹ کتھے پہنچ گیا؟ پوائنٹ میں دسیں ذرا کہ 29.5 نمبر ایس ٹائم 68 دے کول، 35 نمبر تلونڈی دے کول، کبڈی فانے جٹ دی۔ اور نفیس گجر، اک بنے فانا جٹ، اک بنے دنیا کبڈی دا سٹار نفیس گجر، پروفیسر آف کبڈی، شبا تھیارا دی غور کرنی، بلال اسلم گل اور پوائنٹ the کیتا وادھا۔ اک انک ہور اپنی دھرتی دے کھاتے دے۔ ادھر آ ریڈا تیرے واسطے عرفان، ساؤتھ افریقہ والا میرا ویر، دے واسطے، اوہدے ولوں جائے گا فاتح انعام تیرے واسطے، آ گیا علیم گجر۔ چل پئی چل، علیم گجر دی پہلی ریڈ۔ ڈلٹو کہندا پچھوں دو میچ کھیڈ کے تیجا میچ کھیڈدا پیا۔ اے ڈلٹو، ڈلٹو، اے فیر ڈلٹو، اے ڈانگاں ماردا ڈلٹو۔ علیم صدقے، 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 نمبر علیم گجر دے کھاتے۔ ڈلٹو وی کمال۔ بہت شکریہ پیر قلب بادشاہ صاحب ولوں اچیچے طور تے 1000 روپے دی محبت میرے واسطے آئی۔ بہت شکریہ، بہت مہربانی۔ چوہدری نسیم گجر صاحب ولوں 1000 روپے دا پیار آیا، بہت شکریہ۔ کبڈی پھڑ چکی آ، کبڈی پھڑ چکی آ۔ اک واری فیر طلحہ جٹ ویڑھدا پیا نفیس گجر نوں۔ آ نکلیا جانی، جانی، جانی کہندا میں بندہ راضی کراں گا، میں مناواں گا بندہ۔ او قینچی، او لت، او چڑھائیاں، بلے بلے، ہار جت نصیباں دی، پر میلہ پورا، میلہ پورا، جانی دے چسکے پورے، سواد چسکا پورا، پورا، پورا۔ بلے بلے، پوائنٹ، پوائنٹ، پوائنٹ۔ اے بھائی شانی، ایدھر انس منیر فٹ بالر بھرا لے 1000 روپیہ جانی جٹ واسطے۔ جانی جٹ دے جپھے تے اج تے سجاد گجر چیتے کرایا لالا۔ ایدھرلے بنے بھائی زاہد محمود صاحب سانسی میرے بھرا نوں مہمان خصوصی ولوں وی کرامان۔ رانا عظیم صاحب ولوں تیرے واسطے انعام۔ ایدھر رانا چاند تے بھاولی، چاند تے بھاولی، او تاڑی مارو صدقے رانا چاند۔ پوائنٹ the کیتا وادھا، سارے بندے دا کیتا شملہ اچا۔ 32 تے 36، 32.5 تے 36۔ کبڈی پاؤن واسطے ساڈا شیر کوٹیا، کجھ وی ہو سکدا اے، کجھ وی ہو سکدا اے۔ نفیس گجر واسطے زید سلطان بحرین توں 10,000 روپیہ۔ صدقے آ ویکھو میاں بھارتی، کنڈا پھسا گیا منڈا، پھسا گیا۔ آ میاں مبشر، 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 جی مبشر۔ ایدھر آ پترا، ایہہ فانی ساؤتھ افریقہ تیرے واسطے انعام جائے گا۔ میرا پترا بڑے چراں بعد میدان چ آیا اور سٹیج توں تیرے واسطے انعام چوہدری زاہد محمود سانسی صاحب دا انعام۔ ابھی دے میرا پترا۔ رانا چاند، تیرا 500 روپیہ میرے کول اچیچا طور تے پیش۔ قلب بادشاہ صاحب ولوں تیرے واسطے 500 روپیہ رانے چاند واسطے۔ زندہ باد، زندہ باد۔ کبڈر دا نام علیم گجر۔ علیم گجر دی پئی ہوئی کبڈی اس سمیں 33.5 اور 36۔ بلے، او 34واں پوائنٹ، اک واری تاڑی مارو علیم گجر واسطے پوائنٹ۔ بھائی صاحب جٹ۔ 34.5 تے 36، 1.5 نمبر دا فرق اے۔ ویکھاں گے طلحہ، طلحہ کی کرے گا؟ ایہہ پینڈا نیڑے لاؤندا جاں ودھاؤندا منڈا طلحہ؟ 1.5 نمبر دا فرق چلدا پیا۔ ایتھے لگنا جو پتہ، ایتھے لگنا پتہ نفیس گجر۔ آ گیا منڈا گٹے تے، پر طلحہ ماری جدوں چھال، جا کے زور پتاں نال، اکھ دے چمک نال کمال جیہا ہو گیا، کمال جیہا ہو گیا۔ اس ٹائم پوائنٹ 37، 37 اور 34.5۔ ایہہ ٹائم آؤٹ جی، کوئی ٹیکنیکل ٹائم آؤٹ نہیں منگیا گیا۔ چک نمبر 468 ٹائم آؤٹ تے اس ٹائم فانی گجر کوئی نوجواناں نوں سٹریٹجی ہدایات کر رہیا، کوئی نویں سٹریٹجی دے رہیا کہ آپاں پرفارمنس کداں کرنی اے۔ ایداں دے میچ وی کدی یقین کر کے جانا جے کتے ٹکٹ لا کے دیکھن نوں نہیں ملدے۔ رانا عظیم صاحب، بہت تگڑا میچ ہویا، بہت سپر میچ ہو رہیا۔ اک ادھے نمبر دا فرق جا رہیا اور فیر فرق وی نہیں جا رہیا۔ پہلاں آغاز دے وچ تلونڈی دے کول 3-4 نمبر دی لیڈ سی اور 68 نے بہت ودھیا اک کم بیک کیتا۔ 68 3-4 نمبر دے برابر کر کے 3-4 نمبر اتے کر گیا۔ فیر دوجے ہاف دے وچ ایہہ تلونڈی 4-5 نمبر دی لیڈ لے گیا، لیکن فیر اک 68 دے جاپھیاں نے، ریڈراں نے پرفارم کیتا اور پینڈا نیڑے لایا، ایہہ فرق نیڑے لایا۔ بہرکیف ہن میچ اپنے چھیکڑ تے آ، اختتام تے آ، کجھ وی ہو سکدا۔ بہت دلکش مقابلہ رہیا، بہت چنچل مقابلہ رہیا اور بہت چنگی کبڈی دیکھن نوں ملی آ۔ باقی ہار جت میدان دا حصہ۔ طاہر محمود طاہر صاحب، ویکھ کے آ بے خوف جوانی، شوق اڈاراں مارے، مینوں اوہ گل یاد نہیں رہنی کون نے جتے ہارے۔ میں تے کبڈی کھیڈ دا عاشق، عاشق شیر جوانی دا، شیر جوانی جنھے پیار دے بوٹے آن شنگارے۔ ٹلٹو نوں بہت فکر آ، بھاولی نوں بہت فکر آ۔ اودھرلے بنے وی علیم گجر پورا بھبا بھار آ، سجاد گجر بھرا سواد آئے۔ اج کبڈی چیتے آئی اے، جوانی چیتے آؤندی اے ایہناں میداناں دے وچ اک واری۔ جلال آباد دا کمبوہ شیرِ پنجاب، صدقے استاد کھادو کھل کھانا، صدقے زندہ باد، زندہ باد۔ بہاول نگر نوں توپ کہندے سی تے کراچی نوں کمانڈو کہندے سی۔ ایتھے فیصل آباد نوں کھادو کھل کھان والا، صدقے زندہ باد جی۔ اور پنڈ استاد باسے والا پنڈ آ بھائی دا، 205۔ ایدھروں کبڈی پے گئی بھائی باسے تیرے پنڈ والا۔ صدقے ایدھر کبڈی پے گئی آ، کبڈی پے گئی رانے چاند دی۔ کبڈی پاؤن واسطے راجپوتاں دا پت، استاد فانی گجر دا تھاپڑا۔ آ دیکھ 2 نمبر توں کیتی ڈلٹو نے ٹرائی پر پوائنٹ کہندے احمد سعید بینیوال اور زید گجر بحرین اور میرا بھائی احمد سعید بینیوال اور زید جٹ بحرین والا شہزادہ اور زید سلطان نے اچیچا طور تے 10,000 روپیہ نفیس گجر دے جپھے تے بھرے گا۔ ویٹ کرن ڈئے منڈے بحرین چ، ویٹ کردے پئے سعودی عرب چ، کدوں نفیس گجر جپھا مارے گا۔ پر جانی جٹ کہندا میں ٹرائی کردا، پھڑ گیا فانے تے کر گیا چڑھائی، پر فانا وی رلسدا پورا پیا، پورا کھڑپا، کھڑپا، کھڑپا۔ نمبر فانے دا، نمبر فانے دا 38، 38، 38 تے 35.5، 38 تے 35.5، ڈھائیاں نمبراں دی گل، اک جپھے تے گل مک جانی آ۔ ایہہ جپھا جدھر وی ہو گیا، اگر 68 کرے گا تے ٹیم آئے گی واپس، اگر تلونڈی مارے گا تے ونر دے بالکل لاگے پہنچ جان گے۔ تے بھاولی جٹ کہندا گل مکا دیندے آں، گل مکا دے۔ علی گجر، علی گجر، علی گجر۔ اور 36.5 اور 38۔ پوری دنیا چ گلاں ہوندیاں ہونیاں نیں، لوکے کیہڑے پنڈ چ میچ ہون ڈیا۔ اج بیلجیم چ، چڑھدے پنجاب چ، کینیڈا دے وچ وی سربجیت سنگھ سپا تے ہارا، بلال حسن گل بھرا نال نال آ۔ اودھروں کھیڈدے پئے آ سیکرٹری پاکستان کبڈی فیڈریشن محمد سرور رانا۔ آ کاروائی جٹ دی دیکھیو، دیکھیو، میاں مبشر، میاں مبشر۔ جی جٹا پٹ کھڑکاؤندا، نالے بھنگڑے وی پاؤندا۔ اتے جپھیاں چ جا کے فیر باہلا وکدا۔ ایدھر آ جٹا، ایدھر آ، سٹیج تے آ۔ چودھری ساجد محمود سانسی جٹ چیئرمین صاحب ولوں تیرے واسطے مان، عرفان فانی بھرا ساؤتھ افریقہ تیرے واسطے مان۔ نمبر کتھے نیں؟ 36.5 تے 39، 39 تے ایتھے ہی ہے جی۔ آ رانا چاند تے نمبر فیر، اور رانے چاند دے کھاتے نمبر دا فیر وادھا۔ 37.5 تے 39، تقریباً چار تے کبڈیاں بقایا رہندیاں، تقریباً 80 نمبراں تے گل اپڑن والی آ۔ ٹائم آؤٹ منگیا۔ لو جی، اوہ ٹائم آؤٹ منگدے پئے آ تے تہانوں وی ٹائم آ، تاڑیاں مار دیو پتراں دیاں اک واری۔ اخیر ہوئی اے دا جان دا کبڈی دی، ہار جت نصیباں دی، پر میلہ ہو گیا۔ ایداں دے میچ میرے انٹرنیشنل میچ ہی ہون ڈیا وا۔ بڑا زبردست ماحول، زبردست میلہ، زبردست کبڈی۔ زندہ باد طلحہ حسن مہڑیوال بھرا، انس منیر فٹ بالر جی، ماسٹر طاہر محمود طاہر جی، اویس جانی جی اور پیر قلب بادشاہ صاحب دی محبت دا بہت بہت شکریہ۔ جناب دا بھرپور اعتماد اور اسیں بھرپور کوشش کیتی سی کہ چنگیاں ٹیماں جوڑیے اور چنگے کھڈاری پرفارم کرن آ کے، اور بہت چنگی کبڈی دیکھن نوں ملی۔ اتفاق کبڈی کمیٹی نے بہت ساری سانجھ کیتی، بہت محبت کیتی۔ پیر قلب بادشاہ صاحب ولوں میرے واسطے اچیچا طور تے فیر اک واری 1000 روپے دا انعام ہے۔ بہت شکریہ، بہت مہربانی، شو تھینکس۔ زندہ باد، زندہ باد۔ عتیق شاہد گجر، پریزیڈنٹ اتفاق کبڈی کمیٹی سمندری، بھرا نے بھرپور کیتا ساتھ۔ یاسر جٹ 207 والا ویر، بہت زیادہ کیتی سانجھ۔ سجاد گجر ویر نے بھرپور طور تے کیتی محبت۔ فیضا فیضا کندور رہیا نال نال۔ صدقے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ انج ہی بھائی صفدر جیہڑا پرسوں میچ ہویا، 5 دے وچ وی انج ہی میچ ہویا۔ اور انشاءاللہ 202 دے وچ وی 20 جون نوں چار کلب بھیجن گے سر گل ویر ولوں۔ تگڑی کبڈی دیکھن نوں ملے گی، سانھاں دے توڑ ہون گے۔ اور مہران گل میموریل کبڈی میلہ پھٹے گا۔ 202 دے وچ چار ٹاپ they club ہون گے۔ 20 جون 2026 نوں فلڈ لائٹ کبڈی میلہ ہوئے گا۔ سب متراں نوں سدا دیو۔ ایدھروں کبڈی کون پائے گا؟ ایدھروں کبڈی پین لگی آ۔ ایس ٹائم دل دھک دھک کھڈاریاں دے وی کرن ڈیا وا۔ اچھا، کمزور دل دے بندے تے شوگر دے مریض چل جاؤ، چل جاؤ، گھراں نوں چل جاؤ۔ چل وی آ گیا ریڈ پان واسطے عرفان فانا جٹ، پنڈ نورپور شیرپور دی دھرتی۔ آ سامنے جانی، آ دیکھ لگے بابے جانے دا جانی، جانی، جانی تے فانا، جانی تے فانا۔ اللہ جاندا اے، 199 پنڈ دی عوام نوں وی سلام پیش کراں گے، اتھوں دے واسیاں نوں وی۔ کسے بندے نے گراؤنڈ چ پیر ہی نہیں دھریا۔ بندیاں باہر کھلو کے کبڈی ویکھی آ۔ ایہہ پڑھے لکھے باشعور اور سمجھدار لوکاں دی ایہی نشانی آ کہ کھیڈاں the promotion اصل ایداں ہی ہوندی آ کہ لوکی کھڈاریاں نال محبت کرن، نال گراؤنڈ نال پیار کرن۔ ڈسپلن دا بھرپور مظاہرہ کیتا 199 نے۔ دل دا زندہ باد۔ اک واری اپنے پنڈ واسطے تاڑیاں مار دیو، ہور نہیں کجھ تے مار دیو تاڑیاں ذرا صدقے۔ زندہ باد، زندہ باد۔ 37.5۔ ایہہ میچ مکے۔ لو جی، اس دے نال ایہہ میچ مکے۔ اک منٹ، اک منٹ۔ مکو جی، گل دیکھ لو جی۔ 37.5 تے 40، تن نمبر، 37.5 تے 40، تن نمبر، تن نمبر 80 نمبراں توں گھٹ نیں اجے، کیونکہ آپاں 80، 80.5 پورے کرنے آ۔ 40 تے 37.5۔ اس ٹائم جیہڑا فتح دا پلڑا وا، اوہ بھارا تیر تلونڈی والیاں دا، لیکن میدان چ کجھ وی ہو سکدا۔ آخری چھیاں بالاں تے چھ چھکے وی وج سکدے آ، کجھ وی ہو سکدا۔ بہرکیف ایہہ میدان آ، کبڈی پاؤندا پیا علیم گجر۔ 37.5 اور 40 دا مقابلہ، 37.5 اور 40۔ عتیق تلونڈی والے صرف ادھے نمبر توں لوڑ آ، لیکن ایدھرلے بنے 38، 38.5 اور 40۔ ایہہ ریڈ نے فیصلہ کر دینا، ایس ریڈ نے فیصلہ کر دینا۔ اگر جپھا ہویا تے اتحاد گراؤنڈ دے وچ آ، اگر جپھا نہ ہویا تے عتیق تلونڈی والا چیمپیئن آ بابا جی عبدالعزیز شاہ صاحب دے میلے دا۔ ایدھروں طلحہ، طلحہ جٹ چشتیاں والا، پورے میچ میچ نان سٹاپ تے پورے ردم نال کبڈی کھیڈی اے منڈے نے۔ صدقے محفوظ گجر دی۔ اجے وی 10,000، اجے وی 10,000، اجے وی 10,000۔ کجھ وی ہو سکدا، کجھ وی ہو سکدا، کجھ وی ہو سکدا، کجھ وی ہو سکدا۔ زیب سلطان بھرا، 10,000 تے لیاؤ پہلاں۔ ایہہ 39.5 تے 40، اک واری تاڑی مارو، 39.5۔ احمد سعید ساہیوال تے زید بحرین والا دھونی، سٹیج تے آؤ جی، سٹیج تے آؤ۔ 39.5 تے 40، لو جی۔ اور رانے علی شان۔ واہ میرے مالکا تیرے رنگ۔ رانے علی شان دی گل۔ نفیس گجر، آپ 500 دن میں اگے کہیا کہ آخری بال تے چھکے ای وج جاندے نیں۔ ایداں وی ہویا کدی یار۔ استاد جی رانے علی شان دی گل سچ ہو گئی آ۔ اوہنے کہیا کہ جدوں پوائنٹ دی لوڑ ہوندی، نفیس جپھا مار جاندا۔ ایہہ واقعی کل ورلڈ کپ تے لوڑ سی، پاکستان ہاردا پیا سی۔ نفیس گجر نے کجھ نہیں کھایا۔ ایدھر نفیس گجر، آ 500 تے نقد اے۔ زید سلطان اور احمد سعید دہنیوال کتھے نیں؟ نفیس بھائی، آ نمبر اپنے بھرا، اپنا پیسے لے جاؤ اپنے آ کے۔ اور نفیس ساڈا بھرا اے۔ اور کہندے نیں کہ عطا لے۔ اوہ وی آؤندے نیں۔ دسیاں منڈے کول 10، 10 لا دے۔ ادھر لے۔ ایہہ آ لے۔ ایدھر آ۔ کبڈی پاؤن واسطے رانا چاند اک واری فیر۔ چل بھائی راجپوتا، پا دے کبڈی، راجپوت دی پہلی کبڈی۔ اور چکیا، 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 بھار کے لیا۔ بلٹو، بلٹو، اے بلٹو۔ او لو جی، نفیس نے کم کیتا اے، پر بلٹو لے گیا فیر۔ بلٹو لے گیا یار۔ بلٹو میرے لالا جی ایداں دے میچ نہیں یار کتے۔ بلٹو۔ او لالا جی ایداں دے میچ۔ بلٹو۔ او کیمرے والے دسو دنیا نوں اج میچ ہویا۔ ہائے، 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 ہائے۔ اخیر ہوئی ساڈی۔ بلٹو میرے، ادھر پر تیرے واسطے اچیچے طور تے۔ عرفان بھانی، ساؤتھ افریقہ، وڈے انعاماں تے انعاماں دی برسات۔ اللہ دے بھائی ظاہر صاحب، رانا عظیم صاحب، ایہدا مڑ پے گیا ہن۔ ایداں دی کبڈی یقین کر کے جانو۔ بس جان کے راضی آں۔ جا، او مینوں دھکے کر نفیس۔ آ دسو لگے بس۔ طاہر جی، ایداں دے میچ آ جاؤ۔ شاہ جی۔ مبارکباد دے حقدار ہاں جناب بھائی طاہر صاحب تے اوہناں دی پوری ٹیم۔ دوناں ٹیماں نے بہت اچھا کھیل دا مظاہرہ کیتا تے جتن والی ٹیم نوں مبارکباد، ماشاءاللہ۔ ایہہ انتظامیہ نے بہت اچھا انتظام کیتا ماشاءاللہ۔ تے نیکسٹ ٹائم اس پنڈ دے وچ اس توں وی تگڑے میچ انشاءاللہ ہون گے، انشاءاللہ۔ انشاءاللہ۔ اسیں جی جنے وی انٹرنیشنل پلیئر آئے آ، بھائی سجاد گجر، عبیداللہ، لالا عبیداللہ کمبوہ صاحب، تے جنے وی اس پنڈ دے وچ انٹرنیشنل نفیس گجر صاحب تے اچھے پلیئر آئے آ، اسیں اوہناں دا دلوں دھنواد کردے ہاں، اوہناں دا بہت بہت شکریہ۔ اور خصوصاً اسیں اس کاوش نوں جیہڑی پیر قلب عباس شاہ صاحب نے کیتی آ کہ دنیا کبڈی چ اک انوکھا میچ جیہڑا اور زبردست میچ، اور جناب صفدر شاہ صاحب ساڈے ویر، ساڈے اس پنڈ دا ہی واسی آئے، اسیں ایہناں دا شکریہ ادا کردے ہاں کہ ایہناں نے بہت اچھا ٹورنامنٹ آرگنائز کیتا۔ تے لہٰذا ایہناں دی پوری ٹیم نوں، پورے پنڈ نوں مبارکباد۔ نفیس گجر واسطے احمد سعید بینیوال بھرا نے 10,000 روپیہ بھیجیا۔ ایہہ نفیس دے کول اپڑ گیا۔ بہت شکریہ احمد سعید بینیوال بھرا، جل جل زندہ باد، کہ پنڈ نال محبت ایداں کیتی جاندی آ۔ فانی ویر نے ساؤتھ افریقہ توں سنمان بھیجے آ اور میرے بھراواں نے سنمان کیتے، چوہدری ظاہر محمود ساتھی صاحب نے، چوہدری ظاہر چیئرمین صاحب نے اور رانا محمد عظیم صاحب ساڈے مہمان خصوصی، ایہناں دی سانجھ دا بہت شکریہ۔ نسیم گجر جی، بہت بہت شکریہ۔ اور جی انعام ونڈیے۔ اخیر کر گیا اوئے۔ ببلی، جا ببر شیرا۔ ببلی لاگے آ میرے۔ ببلی بڑے میچ کھیڈے نیں، تیرے سنمان وی کیتے گئے۔